ذات توجہ فرمانا سارے میرے یار دی رضا چاہتے ہیں سارے میرے یار دی رضا چاہتے ہیں اور رب آندا میں اپنے یار دی رضا چاہتا ہوں رب آندا میں اپنے محبوب دی رضا چاہتا ہوں تو قرآن کی آندا ہے وَأَمَّ السَّائِلَ فَلَا تَنْهَرْ محبوبہ کوئی بھی آئے چڑکنا نہیں عطا فرما چھڑنا ہے چڑکنا نہیں عطا کرنا ہے سارے چاہتے ہیں حضرت ابراہیم بھی چاہتے ہیں میرے یار دی رضا اسماعیل بھی چاہتے ہیں میرے یار اور میں کہتے ہیں آکھیا تو کہنے لگے حضرت صاحب یہ آپ کیا کہہ رہے ہیں میں کہا پوچھ جو حضرت ابراہیم نے اے بیت اللہ تعمیر کیتا سی تے رب آکھیا مزدوری مانگ فرمایا سونیا او میرے علی پیچھا او میرے علی پیچھا حضرت موسیٰ جنہ واسطے دعاواں کرن خدا دی قسمیں سارے میرے یار دی رضا چاہتے ہیں آؤ امام الانبیاء دے غلاموں حضور دے دیوانی حضور دے عاشقوں میرے محبوب تے عطا کرن والے نے میرا سونا تے عطا کرن والے میرے محبوب تے کرم نوازیاں فرمان والے نے قرآن آندا وَأَمَّ السَّائِلَ فَلَا تَنْهَرْ محبوبہ کوئی بھی آئے چڑکنا نہیں عطا فرمانا بھی میرے محبوب عطا کر دے نہیں حدیث پڑھدا جانا بھی امام الانبیاء دے غلاموں حضور دے عاشقوں ادھر میرے آقا اپنی مسند سے تشریف فرمانے ایک چھوٹی جی بچی حضور دی بارگاہ دے اندر آئی ہے اور اکھاں وچوں زارو قطار آنسو نکل دینے پہ روندی ہے پہ اکھاں وچوں آنسو جاری نہیں اور بے ساختہ رو رہی ہے امام الانبیاء دے غلاموں حضور دے دیوانیوں حضور دے عاشقوں میرے آقا دے منن والیوں اکھاں وچوں آنسو جاری نہیں میرے آقا نے اپنی مسند چھڈی ہے میرے آقا اپنی مسند چھڑ گئے میرے آقا یکے وطے نے غلام بھی اٹھے نے میرے آقا دے پیچھے پیچھے نے خدا دی قسم کیسا منظر ہوئے گا میرے آقا نے اپنا دست مبارک اس بیٹی دے سر تے رکھے آویں جڑی زارو قطار روندی ہے بھئی میرے آقا فرمایا نہیں کیوں روندی ہے بھئی تیرے رون دی کی وجہ وے عرض کر دیئے کالی کملی والیا صبح میری ماں نے اٹھایا وے ادھر قرآن آندہ وَأَمَّ السَّائِلَ فَلَا تَنْهَرْ محبوبہ کوئی بھی منگے چڑکنا نہیں عطا فرمانا میں ادھر امام الانبیاء دے غلاموں ایک چھوٹی بچی حضور دی بارگاہ وچ روندی ہے پئی حضور نے دست شفقت رکھے آویں فرمایا آن والیے کیوں روندی ہے پئی رو کے عرض کر دیے کالی کملی والیا مازاق دے کاجل والیا حمیم لیا کنڈلا والیا سونیا صبح میری ماں نے اٹھایا وے ماں یا کیا جا کنویں تو پانی لے کیا اے سونیا میں پانی لین واسطے کنویں تے آئیاں جدو میں کنویں تے پانی لین آئیاں کملی والیا میں ڈول سٹی آوے ڈول سٹ کے میں انہوں رسی نو کھچی آوے رسی کھچ کے کملی والیا جی میں پانی مشکی دے اندر پان لگیاں کملی والیا اس کنویں دا مالک یہودی آ گیا وے انہیں میرا ڈول پرا پانی کنویں میں چھٹے آوے کملی والیا میں یہاں کیا میں پانی لین آئیاں انہیں جواب نہ کیا انہیں کہا پہلے پیسے دے پھر پانی ملے گا جے پیسے نہیں لینے تے پانی نہیں ملنا کملی والیا میں تو جوڑ کے کہن لگیاں میرے کل تے پیسے کوئی نہیں میرے کل پیسے نہیں انہیں کہا جے تیرے کل پیسے نہیں تے اپنے باپ کو لو پیسے لے گیا کملی والیا جدوں نے میرے باپ دا نام لیا وے میریاں چیخاں نکل گئیاں نہیں ہزاروں قطاراں سو نکل گئی نہیں حضور انہیں میرے باپ دا نام لیا وے کہن لگا جے اپنے باپ کو لو پیسے لے گیا کملی والیا میں تو جوڑ کے کہن لگیاں او یہودی مالک میرا باپ تو دنیا تو چلا گیا میں تے یتیماں میرا باپ دنیا تے موجود نہیں میرا باپ تے فوت ہو گیا میں یتیمہ امام الانبیاء دے غلاموں جدوں بیٹی واقعہ سنا دیئے بھئی اور زارو قطار رکھا میں جو آنسو جاری نہیں رون دیئے بھئی زارو قطار آنسو جاری نہیں
کملی والیا آکھیا سوچا باپ کو لو پیسے لے کیا حضور دے دیوانیوں او دعا کرو یا اللہ جنہ دے ماں پیو زندہ نہیں اللہ انہاں نو صحت عطا کرے جنہ دے چلے گئے اللہ انہاں دیاں قبرانوں نور دے اوے باغاں نال نور بنا چھڑے او جنہ دے والدین زندہ جے اے سید دا پیغام لے جاؤ خدا دی قسم سب تو بڑا پیر تیری ماں تیرا پیو وے جے اج تینوں پڑھا کے اس قابل کیتا وے تے کدی بھی ماں پیو دی گستاخی نہ کری قرآن اندر اف ولا تنہرہما فرمایا والدین سامنے اف بھی نہ کری آجے ہاتھ جوڑ کے آنا وا اوے خدا دی قسمیں اوے سب کچھ لب جاتا جے ماں پیو نہیں جے لب دے او میرے ہتھاں ملو ویکھو اپنے ماں پیو نال پیار کریا کرو تیرا کام رک جائے خدا دی قسمیں ماں دے قدماں دا بوسا لے ماں دعا کرے گی رب تیرے تے مہربانی کر دے گا جے رب پیو دعا کرے فرمایا پیو دی رضا رب دی رضا وے ادھر داروں قطار آنسو جاری نہیں رون دیئے کالی کملی والیا میرا باپ تے فوت ہو گیا وے خدا دی قسمیں امام الانبیاء دے غلاموں ادھر جدو بیٹی روئی ہے میرے آقا دی آنکھاں وچوں آنسو نکل گئے نے میرے آقا نے زاروں قطار رونا شروع کیتا ہے نالے میرے آقا اپنا دستے مبارک رکھ دے نے نالے آندھی بیٹی نہ رو جے تیرا باپ فوت ہو گیا وے تے بیٹا میں بھی درے یتیماں میرے پیدا یون تو پہلا میرا باپ انتقال کر گیا ہے بیٹا صبر کرو میرا بیٹا صبر کرو فرمایا ویکو نا کملی والیا میرا باپ بھی نہیں تے پیو دے تانے دیندہ ہے حضور نے فرمایا بیٹی جیدہ کوئی نہیں ہوتا میں محمد عربیاں جیدہ کوئی نہیں ہوتا میں محمد عربیاں حضور دے غلاموں سنیا جے میرے آقا فرمایا ہے کوئی او جیڑا کوفہ خریدے میں انہوں جنت دی چشتی عطا کرانگا حضرت عثمان غنی نے اپنا ہاتھ بلند کیتا وے ہاتھ بلند کر کے آتے نے کملی والیا میں غلام خریداں گا عثمان غنی کے نے جا کے مہنگا کنواں خریدی آوے یہودی کہنے لگا عثمان ایڈا مہنگا کنواں کیوں خریدی آجے فرمایا ایک کنویں دی خاطر میں جان بھی مانگ لیندہ میں دینو تیار شاں کیونکہ میرے یار دی نظر اس کنویں تے پہ گئی ہے میرے محبوب نے حکم فرما دیتا میں فرمایا تے لکھ میں تیرے کولو کنواں خریدی آوے انہیں لکھیا ادھر رب نے فرمایا جبریل تو ہی میرے یار دی بارگاہ وچ لکھیا لے جا میرے یار نے آکھیا وے جنت دی چشتی عطا کرانگا امام الانبیاء دے غلاموں سنیا جے آقا دے دیوانیوں سنیا جے ادھر چھوٹی جی بیٹی روتی ہے حضور فرماندے نے جیڑا کنواں خریدے جنت دی چشتی عطا کرانگا حضور دے غلاموں عثمان غنی آئے نے حضور دی بارگاہ وچ آئے نے سلامت کر کے آندے نے کملی والیا اے دیکھو میں کنواں خریدی آجے حضور فرمایا عثمان انہیں جبریل آیا سی یہ بھی جنت دی چشتی لے آیا وے امام الانبیاء دے غلاموں ادھر میں صدقے جاں فرمایا سونیا ایک کنواں تیرے واسطے خریدی آوے کملی والیا جی میں تیرا دل کر لے حضور فرمایا اوے جاؤ آج تو بعد اپنا بھی پانی پیوے بگانا بھی پانی پیوے سارے پانی پی فرمایا سارے پانی پی کیونکہ منو نال حکم بھی ہے امام الانبیاء دے غلاموں حضور دے دیوانیوں میں کہہ کرام کلندری صاحب اوہ چھوٹی جی بیٹی پانی منگ دیئے حضور آدھے نے جڑا کنواں خریدے انہوں میرے آقا جنت دی چشتی دیتا وے ادھر امام الانبیاء دے غلاموں دن دن دے تری آئے سیدی تے ہویاں سب دیاں خوشک زبانہ پھر بھی ود ود جانا دیتیا میرے غادی شیر جوانا امام الانبیاء دے غلاموں ادھر تے بیٹی نو پانی مل گیا وے
ادھر تے بیٹی نو پانی مل گیا وے حضور دی بارگاہ وچ کوئی خالی نہیں گیا مگر میں صدقے جا حسین تیری عظمت نو سلام کرنا وا اے حسین میں تیرے گھرانے نو سلام کرنا وا ادھر تے بیٹی نو پانی مل گیا وے منگیا وے مگر او تے صبر دا دامن نہیں چھڈیا صبر دا دامن نہیں چھڈیا امام الانبیاء دے غلاموں صبر دا دامن نہیں چھڈیا سیدہ سکینہ ابو جان دی بارگاہ وچ آئیاں نے آگے سلامت کر کے آندیاں نے ابو جی ویکھو نا ابو جی ویکھو نا میرا ویر اصغر جھولے وچ تڑپدا پیا وے ابو جی میرا ویر روندا ہے ابو جی ویکھو نا میرے ویر نو کی ہو گیا ہے میں امام الانبیاء دے غلاموں اور میں کہ مولوی خدا دی قسمیں شہزادہ علی اصغر پانی دی وجہ تو نہیں روئے خدا دی قسمیں شہزادہ اصغر اس واسطے روندے نے میں بھی جام شہادت نوش کرنا میں بھی جام شہادت نوش کرنا کیونکہ انہاں دا بھی عقیدہ سی کوئی شرط سی نانے دا دین رہ جائے نامے دی آن رہ جائے نامے دی شان رہ جائے پاویں لٹی جائے چوک حسین دی پر جانے دا زندہ اسلام رہ جائے اج ملا دیا میں اپنا سجیا نے اے میرے امام دا صدقہ سجیا نے خدا دی قسمیں میرے امام اگر جنگ نہ کر دے تے او یزید پلید تے ہر چیز رو حلال کری بیٹھا سی اے میرے امام دی بدولت نے خدا دی قسمیں امام الانبیاء دے غلاموں سیدہ شکینہ روندیاں نے عرض کر دیا نے ابو جی ویکھو نا میرا ویر کیوں چپ کر گیا ہے میرے ویر نو بڑی پیاس لگی ہے میرا ویر روندا وے امام الانبیاء دے غلاموں آقا حسین نے بیٹے نو سینے دے نال لایا وے میرے آقا حسین ٹرے نے کہن لگے او یزیدیو کوفیو ویکھو نا او ویکھو نا تواڈی جنگ تے میرے نال تواڈی جنگ تے 6 مہینے دا مشغل ہے اے تینوں بولنا بھی نہیں آوندا اینوں تے چلنا بھی نہیں آوندا کچھ خیال کرو جنگ تے میرے نال جے اینوں تے پانی دے دیو حضور دے غلاموں ادھروں نہ سمجھیا پہلے تے اے سمجھ دے رہے اے غلام دے اندر حسین قرآن لے کے آ گیا وے سلا کرنا آستی آیا میں مگر جو پتہ چلیا میں میرے حسین پاک دا بیٹا میں امام الانبیاء دے غلاموں ادھر ایک تیر نکلی آوے جڑا یاد شہزادہ علی اصغر دے لگا جے امام الانبیاء دے غلاموں میرے امام نے جدو تیر نکالی آجے ایک پوارا خون دا نکلی آوے روایتہ بھی چاہتا ہے میرے امام نے اپنے چہرے تے خون من لیا آوے اپنے بیٹے نو نال لے آوے خیمے دی اندر پہنچے نے جو خیمے دی اندر گئے نے سیدہ سکینہ آندیا نے پپو یمی میرا ویر آ گیا جے پپو یمی میرا ویر آ گیا جے آقا حسین جی وے خیمے بھی شہزادے نو لے کے آئے نے سیدہ سکینہ بڑی آئے آندیا نے ابو جی میرا ویر بولدا کیوں نہیں میرے ویر نو کی ہو گیا ہے ابو جی میرا ویر بولدا نہیں ابو جی میرے ویر نو کی ہویا ہے ابو جی ویر چپ کر گیا ہے یزیدیاں نے میرے ویر نو پانی دیتا ہے آقا حسین دیا یکا وچو آنسو نکلے اور میں میرا بیٹا پانی تے نہیں نانے دا یو دے کوزر ویر دی تیاری کر آئی حضور دے غلاموں سیدہ سکینہ ویر نو نال لایا ہے رو کے اندیا نے ابو جی میں ویر کی ڈوئی آقا گی جدو پہنا ہی اپنے ویر لے کے باری آڑ گیا میں کہنے ویر بھی اٹھاوا گی حضور دے غلاموں حضور دے دیوانیوں اے
تے او گھرانہ میں جنہ سب کچھ قربان کیتا وے تاجدار ختم نبوت میرے امام نے چنڈے لا چھڑے نے لبیک یا رسول اللہ دے میرے امام نے چنڈے کربلا دے اندر لائے نے اجے میں میرا بابا خادم حسین رضوی لوگی آدھے نے اے خادم حسین لبیک یا رسول اللہ کیوں آدھا وے میں کلو کو نا پورا پڑھو نا اے خادم حسین جڑا حسین دا خادم ہوئے گا او لبیک یا رسول اللہ دے نعرے مارتا رہے گا لبیک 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 یا رسول اللہ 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 لبیک لبیک جی آج کہہ لگے امام الانبیاء دے غلاموں میں صدقے جا بابا بھی یہی آندہ پہ عظمت آلِ نبی بھول نہ جانا لوگوں عظمت آلِ نبی بھول نہ جانا لوگوں عظمت آلِ نبی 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 عظمت آلِ نبی بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں میں نہ آنا